وقت آن تو پہلے انہوں عقل دے دے نہ اللہ دے دین نوں ٹھٹھے کرن. اے دین میرے اور تواڈے کو اللہ دے رسول دی امانت. اے ترکہ رسول اللہ زمین دے آزاد نہیں سانوں دے کے گئے, دین دے کے یہ حفاظت کرنی ہر مسلمان دی ذمہ داری ہے. کسے پاسوں کوئی شوشہ چھڑ دا چلو عمل کوتاہیاں قصور اللہ معاف کرے, مگر آج جڑا ٹھٹھا بنا لیں کہ حقوق دی کوئی گل نہیں, نماز روزے دی کوئی گل نہیں, لوگوں کو آکھو کرن نہیں کردے نہ ہوئے پائی اسلام چوئی نہیں. کہ تسی آندے سارے فقی اسلام متفق ہے, تسی ایک فقی اسلام دا نام لو, دسو مینوں کہڑا اسلام دا عالم آندا کہ بے نمازی نوں چھٹی دئی پھر وہ بے روز نو کوئی نہیں. اللہ دے رسول علیہ السلام دا طریقہ سی کسے بستی تے حملہ نہیں سی کردے جب تک سویر دی اذان نہیں سی پتہ کر لی. بانگ ہوئی ہے تو مسلمانوں دا پنڈ ہے, کچھ نہ اذان نہیں سنی کر دیو چڑھائی. اور اس تو امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دے شاگرداں نے آکھیا کہ امام دی ذمہ داری اسلامی حکومت. اس پنڈ دا پتہ لگے کہ اتنے اذان نہیں ہوندی, کئی ایسے کم بخت پنڈ ہے نہ کوئی مولوی رکھیا نہ نماز اذان فرمایا, پتہ لگ جائے نا کہ مسلمانوں دا پنڈ اذان ہے نہیں, کتاب لشکر نو حکم دے دے کہ فوج چڑھائی کرے اذان بحال کرو ورنہ بستی اڑاتی جاؤ, تسی مسلمانوں دا پنڈ نہیں لیا. اس تو اسلام یہ ہے بھائی اینو خراب نہ کرو. اے کچھ ضروری خطبے جڑے نا جنہاں لوگوں نے پکھنڈ بنایا وہ دینے لازمی سی. اس تو میں اللہ دی توفیق نال تواڈے سامنے انہاں چیزاں نوں بیان کیتا کیونکہ دین دی حفاظت نظریاتی سرحداں جڑیاں کہ دین اصل شکل چ رہے, یہ عالم دین دی ذمہ داری ہے. سرحداں دی کوئی گلی چپا زمین کافراں نے کھولی کوئی نہیں, ملک ہے. حکومت کا تو کیا رونا کہ وہ ایک عارضی شے تھی, نہیں دنیا کے آئین مسلم سے کوئی چارہ, مگر یہ دین جڑا یہی ملیا میٹ ہوندا جا دین دی. یہی حضرت ابوبکر نے کہ اللہ دا بے شمار رحمت السلام ہے انہاں تے, فرمایا عمر ابو بکر ویندا ہوے اور دین دی ایک گل بدلتی جائے یہ میرا مر جانا بہتر. اور اگر کوئی میرے نال گیا میرے پیچھوں رسول اللہ دا شہر جڑا اینوں کتیاں کافراں بھی لٹ لیا نا تو میں کلا تلوار لے کے چلا جاؤں گا. میرے سامنے لوگ زکات بھی ترمیم کر دیں. دین پائی یہ غیرت منگدا, اگر مسلمانوں سے نہیں وہ سمجھتے اللہ دا دین مٹدا تو مٹدا رہے, یہ پھر قیامت تو کٹ گل نہیں. وآخر دعوانا الحمدللہ رب العالمین وصلی اللہ تعالی علی خیر.